تھوڑے سامنے سمندری دیان اور شان شاعر توحید و سنت مداح رسول ہاشمی حضرت مولانا حافظ محمد عمیر محمدی صاحب تشریف لیان اور حمدیہ نعتیہ کلام پیش فرما۔ میں 2-4 منٹ دے اندر انشاءاللہ اپنی حاضری پیش کر کے اجازت چاہواں گا۔ محبت پیار نال سماعت فرمانا کہ تیرے نام تو شروع کی تھی گل مولا، تیرے ہاتھ وچ لجاں ساریاں نے، تیرے آسرے تے تیری سوں ربا بنا پراں اڈاریاں ماریاں نے، اوے بنا جاگ دے دودھ نہیں جم سکیا، اساں کیتیاں کوششاں زاریاں نے، جنہ تیرا در مولا چھڑ دیتا اونا جتیاں بازیاں ہاریاں نے، اونا جتیاں بازیاں ہاریاں نے۔ کیوں نہ کہندا جاواں بڑے پیار والے جملے میں کہنا، تیرے صدقے محمد بناون والیا صلی اللہ علیہ وسلم، کروڑوں بار صلی اللہ علیہ وسلم، تیرے صدقے محمد بناون والیا سانو آقا دا امتی بناون والیا۔ جنہاں نو حضور دا امتی ہون دے فخر ہے نا، جملہ میں دوبارہ پڑھنے تو سبحان اللہ انہیں کہنی ہے، تیرے صدقے محمد بناون والیا سانو آقا دا امتی بناون والیا، سانو سونے دا امتی بناون والیا۔ پہلا جملہ سنو تے ایمان تازہ کرو، جملہ بڑا پیارا ہے۔ سونے اٹیاں تے مول وکوانا ہے، ابابیلا کولو ہاتھی مروانا ہے، ابابیلا کولو بیس باندھ رہن دیو، ابابیلا کولو ہاتھی مروانا ہے، اپنے نبیانو آپ ازمون والیا سانو آقا دا امتی بناون والیا، تیرے صدقے محمد بناون والیا سانو آقا دا امتی بناون والیا۔ او میرے دوویں پیارے نے ہر مومن دی اکھیاں دے تارے نے، ہر مومن دی اکھیاں دے تارے نے، نال نبی دومانو سمون والیا۔ ذکر خدا کرے، ذکر مصطفیٰ نہ کرے، ہمارے منہ میں ہو ایسی خدا نہ کرے، نہ تے رسول مقبول صلی اللہ علیہ وآلہ وسلم کہ ربا تیرا نبی نال پیار ویکھیا، سب نالو سونا تیرا یار ویکھیا، ربا تیرا نبی نال پیار ویکھیا، سب نال سونا تیرا یار ویکھیا، سب نال سونا تیرا یار ویکھیا، کیویں کراں میں ذکر، کیویں کراں میں ذکر او دے حسن و جمال دا، کیویں کراں میں ذکر او دے حسن و جمال دا، جگ تے نشانی کوئی آمنہ دے لال دا، جگ تے نشانی کوئی آمنہ دے لال دا، فلکاں دا چن تابدار ویکھیا، سب نال سونا تیرا یار ویکھیا، سب نال سونا تیرا یار ویکھیا۔ بڑے پیار والا جملہ سنیا جے ذرا،
सताया आसमाना ताई सताया आसमाना ताई नाल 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 जांदा है सताया आसमाना ताई नाल नाल जांदा है एक थां ते जाके जिब्राईल रुक जांदा है एक थां ते जाके जिब्राईल रुक जांदा है असा तैनू फलकां तो पार वेखिया सब नालों सोना तेरा यार वेखिया और अम्मी ऐशा दा गुजरा और जन्नत दा टुकड़ा अम्मी ऐशा दा गुजरा ते जन्नत दा टुकड़ा जिंदे विच सोना बजोहा वाला मुखड़ा जिदे विच सोना बजोहा वाला मुखड़ा दोवां यारां दे विचकार वेखिया सब नालों सोना तेरा यार वेखिया रब तेरा नबी नाल प्यार वेखिया सब नालों सोना तेरा यार वेखिया इंशाअल्लाह ऐसी हज़रत मौलाना हाफिज मोहम्मद उमैर मोहम्मदी साहिब ऑफ समुंदरी अपनी खूबसूरत आवाज़ के अंदर हमदिया नातिया कलाम पेश फरमा रहे सी।